يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے انگنت اور لاتعداد درود و سلام دے بعد آج 2 صفر سن 2026 17 جولائی کا خطبہ جمعہ یزید بن معاویہ دے تعارف دے موضوع تے ہوئے گا۔ اس موضوع دی ضرورت کیوں پیش آئی؟ پورے دنیا دے اندر لوگ یزید نو حسین دے مقابلے اندر ایک ظالم، فاسق، فاجر، زانی، شرابی، کبابی، کافر تک دے نام نال پیش کردے نے۔ اے کتاب دیکھ لو، یزید تے لعنت کرن دے جواد چ لکھی گئی ہے کہ او دے تے لعنت کرنی جائز ہے۔ کتاب تہاڈے سامنے دیکھ لو، کتنی بڑی کتاب ہے۔ یزید کے کفر اور اس پر لعنت کا مسئلہ لکھن والا طاہر القادری ہے، جنہوں شیخ الاسلام کہتے ہیں، لیکن یہ جہالت دا پتلا ہے، دین اسلام دا کوئی پتہ نہیں۔ حسین رضی اللہ تعالی عنہ دے مقابلے اندر یزید نو پیش کرنا یہ بھی بہت بڑی جہالت ہے۔ ایک یزید نہیں، کروڑا یزید ہون تے حسین دے مقابلے اندر پیش نہیں کیتے جا سکتے۔ حسین دا تے یزید دا مقابلہ کیا ہے؟ رائی اور پہاڑ دی مثال بھی نہیں دیتی جا سکتی۔ حسین صحابی رسول ہے، نواسہ رسول ہے، جنت دے نوجوانہ دے سردار نے، یہ دے وچ کوئی شک نہیں۔ جو حسین دی گستاخی کرے وہ دے بے ایمان ہونے وچ بھی کوئی شک نہیں، لیکن اے معنی نہیں کہ جب تک بندہ یزید نو کافر، فاسق، فاجر، زانی، شرابی، بے نمازی نہ کہہ لے، اس وقت تک حسین رضی اللہ تعالیٰ عنہ نال محبت ہی نہیں ہوندی۔ اے بات سرے تو غلط ہے۔ اے سارے دا سارا شیعہ پراپی گنڈا ہے۔ انہاں لوکاں نو صحابہ دے خلاف اور کوئی آپشن نہیں ملیا تے انہاں نے محبت اہل بیت دے نام اتے مقابلے وچ یزید نو کھڑا کر دیتا، اور یزید نو اس قدر ظالم ثابت کیتا تاریخ اندر کہ اہل بیت دا قاتل ہے، حسین دا قاتل ہے، کربلا دے واقعہ دا ذمہ دار ٹھہرا دیتا۔ میں چاہنا کہ اج دے اس خطبے دے اندر اس یزید دا تعارف کرایا جائے کہ یزید کون ہے۔ مینوں ایک بندہ پوچھتا ہے کہ یزید مسلمان سی؟ انا للہ و انا الیہ راجعون۔ اے مسلمان پوچھتا ہے پیا،
حسین رضی اللہ تعالی عنہ ہوتے ایک دن بھی خلیفہ نہیں بن سکے. پھر مومنہ دا امیر کون سی؟ کیا مومن کوئی نہیں سن؟ کیا اسلام کوئی نہیں سی؟ صحابہ کوئی نہیں سن؟ اسلامی حکومت کوئی نہیں سی؟ اگر صحابہ سن، اسلامی حکومت سی، اسلامی سرحدہ سن، نظام اسلام قائم سی، تے وہ کون سی قائم کرنے والا؟ کدے کول سی امارت خلافت؟ اسلامی عدالتاں کدے کول سن؟ کہ بنو امیہ دے کول سن. بنو امیہ دی حکومت پوری دنیا تے بے مثال رہی. رافضیاں نو بنو امیہ اس طرح برے لگدے نے جویں کان نوں گولی بری لگدی ہے. بنو امیہ وہ خاندان ہے، اگر انہوں اسلام دے اندروں نکال دیتا جائے، اللہ دی قسم اسلام دے پلے رہندا ہی کچھ نہیں. اسلام دا تعارف، اسلام دا غلبہ، فتوحات، یہ ساریاں بنو امیہ دے ذریعے سامنے آئیاں. بنو امیہ کون ہے؟ اوپر اور باندھے کہ نہیں؟ لوگ بنو امیہ نو بڑا ظالم اور کافر تک سمجھتے نے. اگر تساں دھیان نال توجہ نال خطبہ سن لیا تے ساری زندگی دے معاملات ختم ہو جان گے، شکوک و شبہات دور ہو جان گے. ساڈی بدقسمتی ہے کہ اسی حق نو سننا پسند نہیں کرتے، جھوٹ اتے اعتماد کرتے جا رہے ہیں. واقعہ کربلا دے نام اتے جنہ کو جھوٹ بولیا جاندہ ہے، خدا دی قسم تاریخ دے اندر اینا جھوٹ کسے بھی واقعہ دے متعلق نہیں بولیا گیا. لوگاں نے بنو امیہ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے حسین دے قاتلاں وچ شمار کر کے، ظالماں وچ شمار کر کے، بلکہ انہاں دے ایمان اسلام دا ہی انکار کر دیتا ہے. حالانکہ بنو امیہ وہ خاندان ہے جو نبی کریم دے سورے نے. ابو سفیان کون ہے؟ امیر معاویہ دا باپ ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سورا سسر ہے. ام حبیبہ نبی دی بیوی دا باپ ہے. مسلمان صحابی رسول ہے. عثمان بنو امیہ دا ہے. ڈبل نبی دا داماد ہے. یکے بعد دیگرے دو بیٹیاں محمد رسول اللہ دیاں عثمان دے نکاح وچ آئیاں. او عثمان بنو امیہ دا ہے. ابو العاص نبی دی بیٹی زینب دا خامد بنو امیہ دا ہے. یزید بنو امیہ دا ہے. معاویہ دا بیٹا ابو سفیان دا پوتا ہے. ذرا توجہ فرمائیے، میں اصل موضوع تو پہلے ایک اصول عرض کرنا چاہنا.
دنیا دی کسے عدالت کسے ملک دا قانون نہیں کہ قاتل بندہ مقتول دے معاملے وچ مدعی تے گواہ بن سکے، لیکن کتنا ظلم ہے کہ پاکستان دے عوام اور عدالتاں تک حسین رضی اللہ تعالی عنہ دے قاتلاں کوفیاں نو مدعی اور گواہ مندے جا رہے ہیں، اور جیڑے بری الذمہ نے جنہ دا اس واقعہ نہ تعلق تک نہیں، ہزارہ افراد